نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة
ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما يستوي الأعمى والبصير ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور. وما يستوي الأحياء ولا الأموات. إن الله يسمع من يشاء وما أنت بمسمع من في القبور. وما يستوي الأعمى والبصير. اور نہیں ہے برابر ہو سکتا اندھا اور دیکھنے والا. ولا الظلمات ولا النور. اور برابر نہیں ہو سکتا اندھیرا اور روشنی. ولا الظل ولا الحرور. اور نہ برابر ہو سکتا ہے سایہ اور دھوپ. وما يستوي الأحياء ولا الأموات. اور نہیں برابر ہو سکتا زندہ اور مردہ. ان اللہ یسمع من یشاء. تحقیق اللہ جس نو چاہتا ہے سنا دیندا ہے. وما انت بمسمع من فی القبور. اور جس نو چاہتا ہے سنا دیندا قبراں دے اندر. حمد و ثنا
اللہ سبحانہ و تعالی دی ذات بابرکت دے واسطے لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تے اللہ پاک دی پر حکمت پر شفا اور پر رحمت کتاب دے وچوں 22ویں پارے اور سورت فاطر دے الفاظ میں اس وقت تلاوت کیتے ہیں۔ ان الفاظ کے اندر ارض و سماء کے خالق و مالک نے اپنی قدرت اور اپنی عطا دا تذکرہ فرمایا ہے۔ اللہ دے حضور دعا ہے رب العالمین اس آیت دے تحت حق سچ بیان کرن دی اور سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ رب العالمین زمین دے فرش دے اوپر جو نظام قدرت بنایا ہے دنیا دی کوئی طاقت اللہ دے بنائے ہوئے نظام دا مقابلہ نہیں کر سکتی۔ اللہ دے قرآن دی اندر نظر دوڑائی جائے کوئی ایسا مسئلہ زمین و آسمان دی اندر نہیں جس مسئلے نو اللہ نے اپنے محبوب دے ذریعے اپنے بندیاں نو رہنمائی واسطے عطا نہ کیتا ہوئے۔ زمین دے فرش دے اوپر اللہ نے اگر سایہ قائم فرمایا اور سائے دے نال اللہ نے سورج دی تپش نو بھی بنایا۔ رب العالمین اندھیرا بنایا اور دے نال رب العالمین نے روشنی نو بھی پیدا فرمایا۔
دنیا دے اندر اگر انساناں نو زندہ دنیا دے فرش دے اوپر چلایا، زندگی تو بعد اللہ نے موت نو بھی بنایا، اور پھر جہان دے اندر اگر بازار اگر صحرا سمندراں دے اندر اگر مخلوق نو چلایا، اور دے نال نال اللہ نے خاموش قبرستان جیسا جہاں بھی بنایا، اگر زندہ نے تے مردہ بھی موجود نے، اور اگلی بات یہ کہ روشنی اور اندھیرا کیویں بنایا ہے، کس طرح بنایا ہے، مردہ اور زندہ انہوں کیویں چلانا ہے اور کیویں اٹھانا ہے، یہ ساریاں چیزاں دا علم اللہ دی ذات تو علاوہ کسے نو بھی عطا فرمایا۔ میں اج ایمان دا ایک ایسا جز بیان کرنا چاہنا جدے بارے رب العالمین نے اپنے قرآن اندر اعلان فرمایا، الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون۔ سورہ بقرہ کے اندر اللہ نے فرمایا الذین یؤمنون بالغیب، میرے ایمان والے بندے اگر ظاہر تے ایمان رکھتے نے او دے غیب تے بھی ایمان رکھتے نے، جو کوئی نظر آؤندا اے دے تے ایمان رکھتے نے، تے جو نظر نہیں آؤندا او دے تے بھی ایمان رکھتے نے۔ اور میرے بندیاں دا یقین ہے کہ رب حیاتی دیتی ہے تے موت دا انتظار کرنا چاہیے، اور اگر آسمان تے سخت گرمی دی شدت ہے تے انسان نو رب دی رحمت دا بھی منتظر رہنا چاہیے۔ اور پھر بہت سارے مقالتے بھی انشاءاللہ آج بڑے مختصر وقت اندر دور کیتے جان دے، اور میں ازالہ کرن دی کوشش کرانگا کہ پچھلا خطبہ جمعۃ المبارک میں انتہائی کرب دے اندر تکلیف دے اندر صحیح معنیاں دے اندر تواڈے گوش گزار نہیں کر پایا، کیونکہ تکلیف دی شدت بہت زیادہ۔ اللہ دا احسان ہے کہ جس نے اج دا جمعہ پڑھان واسطے توفیق عطا فرما دیتی ہے۔
ਇਹਨੂੰ ਆਂਦੇ ਨੇ ਬੰਦਾ ਬਿਮਾਰ ਹੋਵੇ ਤੇ ਰੱਬ ਕੋਲੋਂ ਤੰਦਰੁਸਤੀ ਦੀ ਉਮੀਦ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਹੈ। ਤੇ ਜੇ ਹਮੇਸ਼ਾ ਤੰਦਰੁਸਤੀ ਬੰਦਾ ਸਮਝੇ, ਨਹੀਂ ਬਲਕਿ ਇਨਸਾਨ ਤੇ ਬਿਮਾਰੀ ਵੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਹਿੱਸਾ ਹੈ। ذرا اللہ دے قرآن تے غور فرمان، بڑے آسان طریقے نہ رب العالمین نے انسان نو یہ بات سمجھائی ہے۔ فرمایا انسان اللہ ذوالجلال والاکرام دے قرآن تے غور کر اور اس بات نو سمجھ لے، ان اللہ عندہ علم الساعۃ۔ بڑیاں پیاریاں باتاں رب نے قرآن اندر سمجھایا نے۔ ان اللہ عندہ علم الساعۃ وینزل الغیث ویعلم ما فی الارحام وما تدری نفس ما تکسب غدا وما تدری نفس بأی ارض تموت ان اللہ علیم خبیر۔ مانا اے وے رب العالمین دے قرآن دا فرمایا ان اللہ عندہ علم الساعۃ، قیامت کدوں آنی ہے اس رب اس گل نو اللہ دی ذات جان دیے۔ وَيُنَزِّلُ الْغَيْثَ، بارش کدوں نازل ہونی ہے اینوں بھی رب دی ذات دی جان دیے۔ وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ، ماں دے پیٹ اندر بچہ یا بچیے اینوں بھی رب العالمین دی ذات دی جان دیے۔ وَمَا تَدْرِي نَفْسٌ مَا تَکْسِبُ غَدًا، کسی بندے نو نہیں پتا کہ موت کیڑی جگہ تے وارد ہو جانی ہے، موت کیڑی جگہ تے انسان تے مسلط ہو جانی ہے، موت دا ویلا کیڑے مقام تے آ جانا ہے، زمین تے چل دیا آنا ہے یا آسمان تے اٹھ دیا موت آ جانی ہے۔ وَمَا تَدْرِي نَفْسٌ بِأَيِّ أَرْضٍ تَمُوتُ۔ اور اے بھی کسے نو علم نہیں کہ انسان دی موت دا وقت کیڑی جگہ تے مقرر کیتا گیا ہے۔ آسمان تے اڑ دیا، جہاز اندر موت آنی ہے یا زمین تے گر کے موت آ جانی ہے، یا کہ رب العالمین نے انہاں وقت دیاں آندیاں تے بلدیاں اگاں وچوں اپنے بندیاں نو محفوظ فرما لینا۔ یہ ساریاں چیزاں نو جانن والا کون ہے؟ کلہ ہی اللہ۔ فرمایا ان اللہ علیم خبیر۔ انہاں ساریاں چیزاں دا علم ہے تے تیرے رب العالمین کول۔ کوئی ولی نہیں جاندا موت کیڑی جگہ تے آنی ہے، کوئی نبی نہیں جاندا موت کیڑی جگہ تے آنی ہے، کوئی چنگا نہیں جاندا موت کیڑی جگہ تے آ جانی ہے، تے کوئی مندہ نہیں جاندا کہ موت کیڑی جگہ تے آ جانی ہے۔ یہ ساریاں چیزاں نو کلا رب العالمین ہی جاندا ہے۔ اور میں یہ آنا کہ نبی بھی علم غیب جان دے، اللہ دے رسول بھی نہیں جاندے کہ موت کیڑی جگہ تے آنی ہے، کدوں آنی ہے اور کیڑی حالت اندر آنی ہے۔ میں ذرا اللہ ذوالجلال والاکرام دے قرآن دی سیر کراندا جاواں، رب العالمین دے قرآن دے الفاظ دے غور کرنا۔ جدوں رب العالمین نے انسان نو بنایا تے سارے تو
پہلو بنایا تے جناب آدم نو بنایا، اب میرے تیرے والد محترم نو بنایا، ساڈے مائی باپ نو تیار فرمایا، اور تیار کرن تو بعد رب العالمین نے بھلا کی کیا سی؟ فرمایا وَيَا آدم اسکن، اے میرے آدم میں اپنے ہاتھ نال تینوں تیار فرمایا ہے تے ہن میں تینوں عالی شان مقام عطا فرما دیتا ہے۔ اللہ وہ کیڑا؟ فرمایا انت وزوجک الجنۃ وکلا من حیث شئتما ولا تقربا هذه الشجرۃ فتکونا من الظالمین۔ فرمایا میری جنت وسیع دے اندر داخل ہو جائے، انج جنت دے باغاں چ سیراں کردے پھردے میں اللہ نے جنتی لباس عطا فرما دیتے میں، ایڈے پیارے حریر و ریشم دے لباس پائے نے تے اللہ دی جنت دے اندر دوڑاں لگاندے پھردے نے۔ اجے ویلا تھوڑا ہی گزریا تے ایک آن والا آیا تے آگے کی آندا فوسوس لهم الشیطان لیبدی لهما ما وري عنهما من سوآتهما وقال ما نهاكما ربكما عن هذه الشجرة إلا أن تكونا ملكين أو تكونا من الخالدين۔ آگے جناب آدم دے کول کھڑا ہو جاندا، آندا بھلا کیے؟ آندا کہ مینوں اے گل دا جواب دیو، ساری جنت پھرن ڈے ہو، آدھی شان مکانات نے، محلات بڑے پیارے نے، اور اللہ ذوالجلال والاکرام نے سانو تانوں جنت دے اندر دا مالک بنایا تے ایدا بھی پھل کھاندے ہو، ایدا بھی کھاندے ہو، ایدا بھی کھاندے ہو، تے مینوں اے دسو ایس درخت دے قریب کیوں نہیں جاندے؟ تے اگوں جواب ملیا سانو جان دا آرڈر نہیں، آرڈر ہن کون آندے نے؟ جناب آدم علیہ السلام، تمام انبیاء دے باپ نے آکھیا سانو رب دی طرف آرڈر نہیں، تے اگوں جواب بھلا کی دیندا دشمن دے لے؟ آندا کہ تانوں پتہ ہے کہ اس درخت دے کول کیوں نہیں رب جان دیندا؟ اسے اس گل دا تے سانو پتہ نہیں، مگر اللہ دا آرڈر سانو مل چکے آئے۔ تے اگوں جواب کی دیندا؟ آندا الا ان تکونا ملکین او تکونا من الخالدین۔ اس واسطے کہ رب تانوں ہمیشہ جنت وچ رکھنا ہی نہیں چاہندا، اللہ نہیں چاہندا کہ ہمیشہ رب دی جنت دے مالک بن جاؤ۔ جا کم کر، ایویں جھوٹ بولن دے۔ رب العالمین نے سانو جنت عطا کیتی تے نال ہی کی آندا ہے، اور میں اللہ دی قسم چک کے آنا تانوں رب جنت وچ نہیں رہن دینا چاہندا۔ آؤ اس درخت دے قریب آ جاؤ تے اللہ ذوالجلال والاکرام دے پیغمبر جناب آدم علیہ السلام یہ گل تے یقین کر گئے۔ او مومن بندہ قسم تے یقین جلدی کر دیندا۔ اللہ چور ٹھگ ڈاکو بڑے پھردے میں پہ آ ویندے نہیں ایواناں دے اندر کوئی کسے قسم دی قسم چوکدا، کوئی کسے قسم دی قسم چوکدا، نہ پتہ لگدا وزیر اعظم سچا، نہ پتہ لگدا وزیر اعلیٰ سچا، نہ پتہ لگدا کوئی ایم پی اے سچا، نہ پتہ لگدا ایم این اے سچا، اور انجی لگدا جویں دھوکھے دی منڈی لگی، دھوکھے دی منڈی لگی ہے، کوئی یقین نہیں رہ گیا۔ ہر بندہ اپنے اپنے لالچ دے مطابق اپنی سیٹاں بچان واسطے کوئی کسے قسم دی دلیل دیندا، کوئی کسے قسم دی دیندا، ایویں ٹر
تر گیا کہن لگے وہ گل سنو قسم چکنے تے ساڈے ورگے تھلے دے زمین تے چلن پھرن والے اور اپنی مکانہ دکانہ چلان والے بیٹھے وہ ہر روز انہاں ظالماں دا یقین کرتے ہیں آوی سچ پیا بولتا ہے آوی سچ پیا بولتا ہے آوی پارٹی سچی ہے آوی سچی ہے پر رب العالمین دا قرآن آندا ہے سارے سچے ہو سکتے اور سارے سچے نہیں جے یہ چنگے نے تے بے ایمان بھی موجود نے اللہ نے تے برے بھی موجود نے اور دنیا دے اندر جے چنگے سچے تے دھوکے باز بھی موجود نے اس واسطے دل لکھیا اور رب العالمین دا قرآن سماعت فرما تے آندے نے رب العالمین دا قرآن آندا لہم سوآتہما وطفق یخزفان علیہ من ورق الجنت وناداہما ربہما علم انہاکما عن تلکم الشجرت وقل لہما ان الشیطان لکما عدو مبین قسمہ چکے اندائے پیا حضرت آدم یقین کر گئے کہ جناب ایک قسمہ چکن دے یا سچائی ٹولا ہونا ہے آندے نے چل اے درخت جا کے قریب پھل کھا لیا اودوں پتہ لگ گیا جدو اللہ نے ریشمی لباسی سارے لا دیتے نے کہ انج اپنے جسم وال نظر ماری تے امائی اما جی ہوا بھی ویندیاں نے پئیاں بابے آدم علیہ السلام ہی ساڈے وال تک دے پہ شرم آن ڈیاں نے کپڑے لے گئے تے انج درخت جناب پتے اتار تار کے اپنے جسم دے دوالے بن دے پہ تے اودوں پتہ لگ گیا ان الشیطان لکم عدو مبین ساڈا ازلی دشمن ہے تے انہیں جناب ساڈے تے آ کے داؤ فریب چلایا تے ہن پریشان بڑے ہوئے نے پریشان ہوئے نے تے میں نہ جے آدم نو پتا ہوندا کہ اللہ نے جنتی لباس لا دینا تے کدی او درخت دے نیڑے جاندے علم غیب رب دی ذات نو میں کوئی غیب دا علم نہیں جاندا کسے نو نہیں پتا کہ مرنا کتے وے تے زندہ کنی دیر تک رہنا ہے ان ساریاں چیزاں نو جانن والا کون ہے کلی اللہ دی ذات میں رب العالمین تو علاوہ کوئی بھی ان چیزاں نو نہیں جاننے والا آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرماؤ نا ایک ہور آن والا آیا ہے آگے تے نبیاں دی اولاد تے انج جال پان لگا اے پتر نبی دے کول بیٹھے تے آندے کی میں ابا جی اے دسو پترو کی گل اے دل کردا کہ اج اسی باہر سیر کرن واسطے جانا چاہنے ہیں اسی اج نکے جا ویر نو اپنے نکے جا بھرا نو نال لے کے جانا چاہنے ہیں تے ابا جی آندے نے مینوں ڈر لگدا ہے کہ تے جنگل اندر جا کے تے اپنے خیالاں چ نہ لگ جایا جے کیونکہ جدو بندہ سیر کرتا ہے اپنی مرضی دے مطابق اپنا چناؤ کر لیندا ہے انجی نہ ہوئے تے آندے نے بھلا ابا جی ایڈے جوان ایڈے سونے سمجھدار عقل مند بندے تے اسی یہ کر سکنے تے اللہ دے نبی جناب یعقوب علیہ السلام فریداں میں فریب جا جاندے میں تے اپنے پتر نو ادی تیار کر دے میں پہ تیار کر کے تے وڈے صبح صبح ویلے
ویلے الوداع کر دے میں پہ صبح ہو گئی ہے عشاء دا ٹائم ہو گیا ہے باپ اپنے پتر دا چہرہ ویکھن واسطے منتظر ہے انج سامنے جناب کنان شہر دے وچ ویندے واسطے انج نظراں ماریاں پتر آؤندے ادھر پتراں دے آن دیاں خبراں مل جان لیکن پتہ ادوں لگا ہے وجاؤ اباہم عشاء یبکون قالوا یا ابانا انا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فأكله الذئب وأنت بمؤمن لنا ولو كنا صادقين عشاء دا ویلا ہویا تے پراواں نے موڈے اپنا سر تے باواں رکھیاں نے عشاء یبکون ہائے مر گئے ہائے ساڈے تے بڑا وڈا ظلم ہو گیا اسی بڑے مظلوم بن گئے ہن مظلوم بن کے تے اوندے میں پیا تے اگوں جناب یعقوب علیہ السلام منتظر نے آندے نے پترو ہویا کی جے کیوں رون ڈے ہو تے آندے نے ابا جی جدا خدشہ سی اج ساڈے تے وارد ہو گیا ہے او ہویا کی جے آندے نے قالوا یا ابانا انا ذهبنا نستبق وتركنا یوسف اے جنگل اندر گئے جا کے کھیل لگ پے تے سامان دی راکھی اپنے بھرا نوں بھا گئے تے پھر تے آندے نے دور دراز دا سفر طے کر گیا بڑی دور نکل گیا بھرا ساڈا سامان کول تے فاکلہ الذئب فاکلہ اے نشانی کی جے اے بگیاڑا کھا لیا تے نال آج کر کے کرتا کڈیا تے دھوکھے باز دے کول کوئی نہ کوئی نشانی رہ ہی جاتی ہے اے اج دی گل نہیں اے رب دا قرآن بیان کردا کہن لگے ابا جی آ کرتا ہے تے ویکھو نا تے باپ بڑا سیان ہے رب نے نبوت دیتی ہے تے آج کر کے کرتا کھولے آئے تے بازو سارے صحیح سلامت نظر آؤندے نے پہ تو پھٹیا نہیں گرے بان ویکھیا چاک نہیں ہویا کالر پھٹے نہیں بازو صحیح سلامت نے تے جناب یعقوب پیغمبر کی آندے نے تساں کے آپ گیانن کھاتا تے یوسف بدر منیرا کیوں کر رہے سلامت تے کیوں نہیں ہو گے علی را او تواڈے نالوں تے بگیاڑ تے نکلے عجب سیاں او کرتے دا بے ادب نہیں ہویا یوسف کھا گیا سارا وہ ایڈا سیانا بگیاڑ جن نے نبی دے کرتے دا تے انہا حیا کیتا ہے کہ اے پھاڑ کے نہیں لایا بڑے پیار نہ لا لیا ہے کہ اے یوسف پیغمبر دا ادب ہی نہیں کیتا گیا تے اللہ دا قرآن کی آندا یارو جے تے جناب یعقوب نبی نو پتا ہونا کہ میرا پتر جیڑا اے اکھاں تو او چلو جانا ہے میرا پتر جیڑا منو دوبارہ نہیں مل پانا خدا دی قسم نبی یعقوب اپنے پتر نو کلن واسطے تیار
کدی نہ گلدا یار رب دا قرآن سچا، رب العالمین دا قرآن سچا ہے۔ آسمان والا رب اعلان کر دینے لوگو جہان والیو اللہ دے قرآن تے غور کرو، رب العالمین دا قرآن دوائیاں دیندا ہے پیا، رب العالمین دا قرآن آوازاں دیندا ہے کہ تو اللہ دا قرآن پڑھیا کر، وما یستوی الاعمی والبصیر، جیڑا اکھا والا تے نبینا برابر نہیں ہو سکتا ہے، ولا الظلمات ولا النور، اندھیرا تے روشنی برابر نہیں، ولا الظل ولا الحرور، دھوپ تے سایہ برابر نہیں، وما یستوی الاحیاء ولا الاموات، مردہ تے زندہ برابر۔ بڑی پیاری رب دی توحید دی دلیل ہے۔ سورت دا نام ہے سورۃ نمل، سورت دا نام ہے سورت نمل، اور رب دا قرآن بیان کرتا ہے کہ اللہ ذوالجلال والاکرام دے پیغمبر نے رب العالمین دے پیغمبر انج جنگل دے اندر اپنا لو لشکر نال لیا تے سیر کرتے نے پہ، تے سیر کردیاں نا آندے نے کہ نبی اللہ دے نو خیال آیا کہ میں جڑے پرندے نے انہاں ساریاں نو گن لواں اور انہاں دی حاضری لوا لاں، ایک کلے کلے پرندے نو گننا شروع کر دیتا ہے، حاضری لگ دیئے پئی، آوی موجود ہے، آوی موجود ہے، آوی موجود ہے، تے ایک پرندے دا نام لیا تے بچ مجمع دے موجود واقعہ سنتے رہندے ہو، قرآن تازہ کریا کرو، حاضری لگ دیاں تے نبی اللہ دے کی آندے نے، اور مینوں اس گل دا جواب دیو، اے اللہ دے پیغمبر کس بات دا جواب لینا چاہندے ہو؟ آندے نے وَتَفَقَّدَ الطَّيْرُ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ۔ آندے نے کہ توتا بھی غیب جاندا ہے، اب فٹ پاتا تے ایمان تے ڈاکو تے چور نہیں بیٹھے، بڑے بڑے تواڈے ایمان تے ڈاکو تے چور بیٹھے نے، کسے دا توتا فیل پیا کڈدا ہے تے کوئی گھڑا کمان ڈے ہے، گھڑا کما کے چوریاں دا حال دس دینے پہ، میں نہ حکومت دی مت ماریے انہاں سارے نو بارڈر تے کیوں نہیں لے جاندے کہ بارڈروں پار کیڑے ویلے حملہ ہونا ہے، کدوں ہونا ہے، کس ویلے ہونا ہے، فوجاں نو اوتھے کھڑیا کرن دی لوڑ، ایویں کروڑا خربا روپیہ بچڑ رکھ کے ملک دا بیڑا غرق کرن ڈے نے، انہاں دے توتے 5-7 جا کے اوتھے درختاں تے ٹنگ چھڈن، جس لے حملہ ہون لگے ہو پہلے ہی دس دیندے، بھائی او بابے لے جان، جڑے بابے گھڑا کما کے قسمت دا حال دستے نے،
اور انہوں کیوں نہیں جا کے بارڈر تے ٹنگ چھڑ دے کہ کیڑے ویلے ہوائی جہاز چڑھنا ہے تے کیڑے ویلے ایٹم بم اڈنا ہے؟ یہ سارا چوکھ ہے، سارا فراڈ ہے۔ خدا دی قسم ہے جیڑا کڑے دے کمر تے یقین رکھدا ہے، جیڑا طوطے دے فعل تے یقین رکھدا ہے، اور جیڑا ہاتھ دیا لکیراں تے ایمان رکھدا ہے، وہ ایماندار نہیں ہو سکتا، پکا بے ایمان ہو سکتا ہے۔ اور ایتھے ہی نہیں، میرے نبی دا فرمان ہے جیڑا فعل ویکھ کے حال دسدا 40 دن وہ دی نماز اللہ دی عبادت قبول ہی نہیں کیتی جاتی۔ یہ تواڈے عقیدے دا مسئلہ ہے، جنوں چاہتے ہو غیب دان بناندے ہو پیا، اور جنوں چاہتے ہو تواڈی قسمت دا حال پیا دسدا ہے۔ سن فرمایا وَتَفَقَّدَ الطَّيْرُ، سپارہ انہی ہے، سورت دا نام سورت نمل ہے۔ اج گھر جا کے کٹ کے ہر بندے سورت نمل دا ترجمہ پڑھنا ہے۔ فرمایا وَتَفَقَّدَ الطَّيْرُ فَمَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ۔ نبی پوچھ دینے پہ ہدہد نظر نہیں آؤں، ہدہد کون پوچھ دینے پہ؟ مشرق تے بھی حکومت نہ دیئے، مغرب وچ بھی حکومت نہ دیئے، شمال وچ بھی رب نے حکومت انہاں نو دتی ہے، جنوب وچ بھی حکومت اللہ نے انہاں نو دتی ہے۔ مسلماناں دے اندر رب العالمین نے جناب داؤد تے سلیمان نو پوری دنیا دی حکومت عطا فرمائی ہے۔ پرندے انہاں دے زیر سایہ نے، جن انہاں دے زیر سایہ نے، یار ادھر پرندے انہاں دی گل من دے نے، پہاڑ انہاں دے آنکھیں لگ دے نے، اور درندے پرندے انہاں دے آنکھیں لگ دے نے۔ تے نبی دا لو لشکر جا رہا ہے، تے پیغمبر اللہ دے ساریاں دے بادشاہ بن کے تخت تے بیٹھے نے۔ تے جدوں لائیے حاضری تے آندے نے وَتَفَقَّدَ الطَّيْرُ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ، مینوں ہدہد نظر آؤندا نہیں۔ نبی نو ہدہد نظر، استغفر اللہ، معاذ اللہ، معاذ اللہ۔ جے نبیاں نو علم غیب سی تے نبی اللہ دے قوم نال نعوذ باللہ دھوکا کیتا ہے۔ جگ دے اندر زمانہ جھوٹ بول سکتا ہے، نبی کو جھوٹ بولیا جا سکتا؟ یہ ساریاں گپاں نے۔ نبی اللہ دے اندر ہدہد نظر آؤندا۔ اگلی گل فاطم کے أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ، غیب ہون دی وجہ جے مقول لے کے نہ آیا، لَأُعَذِّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا أَوْ لَأَذْبَحَنَّهُ أَوْ لَيَأْتِيَنِّي بِسُلْطَانٍ مُبِينٍ۔ ذبح کر دیاں گا، ٹکڑے کر دیاں گا، کیونکہ انہیں ضابطے دی خلاف ورزی کیتی ہے۔ تے اجے نبی دا غصہ ٹھنڈا نہیں ہویا تے ہدہد پراں نال اڈدا آ رہا ہے، تے آگے مجمع چ بہ گیا تے یاراں سجنا ساتھیاں نے آکھیا ہدہد اج تیری خیر ہی ہویا کی جے؟
اج ویکھ لے اللہ دے نبی بڑے گسے جائے نے تو ٹر گیا سا تے نبی حاضری لا لئی پہلی گل تے اے وے جڑا غیب دا علم جانے انہوں حاضری لان دی لوڑ ہی نہیں پیا کر دی رجسٹر چکن دی لوڑ ہی نہیں پیا کر دی مجمع اندر انہوں ٹٹولن دی لوڑ ہی نہیں پیا کر دی تے جے نبی اللہ دے سلیمانو غیب دا علم سی تے خود مجمع چ موجود نہیں تے نبی غیب دا علم جاندا سی تے جدو اٹھ کے گیا کیوں پتہ نہیں لگا وہ جدو مجمع جو اٹھ کے غیب ہویا نبی نو ادو پتہ کیوں نہیں لگا بعد وچ اللہ دے نبی حاضری لان دے پہلے حاضری لان دی لوڑ حاضری ادو لگ دیے جدو ٹیچر نو اپنی کلاس دے ساریاں تے گنن دا عبور وہ گننا پیندا ادھی چھٹی ہو گئی ہے ٹیچر بعد حاضری لاندے نے کہ نہیں کیوں لاندے نے ادو حاضری لان دی لوڑ پیندی ہے جدوں پتا ہوئے کہ میں ساریاں نو ویندا نہیں ساریاں نو تکدا نہیں ساریاں دی حرکت نو نوٹ کردا نہیں اللہ دے نبی کول ہود اٹھ کے آیا تے ساتھی آندے نے تگڑا ہو جا اے کی اے نبی اللہ دے اج بڑے غصے دے اندر نے اے اور آندے نے ایک گل ہاں ضرور سنی اے او کیڑی اے اسی اپنی ایسا عقل اندر دماغ اندر اللہ دے نبی دی گل بٹھا لئیے تے نبی آندن اولا شادی انی بے سلطان اللہ دے نبی آکھیا جے ہود مقول جان دی وجہ لے کے آیا جے اپنا کوئی سچا واقعہ لے کے آیا جدی مجبوری دی وجہ تو بندے نو کسے لے جانا پے ہی جاندا ہے کسے لے غائب ہونا پے ہی جاندا ہے کسے ویلے نکلنا پے ہی جاندا ہے جے مقول وجہ لے کے آیا تے اللہ دے نبی آکھیا پھر میں معاف کر دیواں گا تے اے خوشی نال لہلہا جاندا ہے آندا پھر پریشان ہون دی لوڑ نہیں فما قضى غير بعيد فقال حط بما لم تحد به وجئتك من سبع بنبأ يقين ادھر آؤ ایک گل سن کتے قیاس ہے آندہ اللہ دے نبی جی میں سبا شہر گیا سا کتھے یمن دا ایک شہر سبا اوتھے گیا سا اے کی لین اے میں اڑدا گیا میں تے عجیب واقعہ ویکھ کے آیا اے او کی کہنے لگا اللہ دے نبی جی ایسی گل لے کے آیا جدا تانوں بھی علم نہیں تانوں بھی ہود نبی دی خلاورزی کر سکتا ہے بے ادبی کر سکتا ہے ہودو نہ تانوں بھی پتا نہیں جو میں خبر لے کے آیا تے جے آج کل دا مولوی ہوندا اب بہ جا چپ کر کے بڑا گستاخ تینوں پتہ ہی نہیں کل اجے جمعہ تے آنا مولوی جی تانوں پتہ ہی نہیں انج نہیں ہوندا مولوی نو چاہیے پاویں 10 سال دا بچہ ہوئے پاویں 20 سال دا ہوئے علم دے عطا ہے تے عرش والے رب دے کولے اللہ چاہے تے بڑیا بڑیا مفتیاں نو کسے مسئلے دا پتہ نہ لگے تے نکا جا بچہ جیڑا وہ مسئلے نو دس دے وے جان نبی دے یاراں صحابہ جا کے ویکھ لے اللہ دے نبی دے دور دے اندر صحابہ دے دور اندر ایک مسئلہ پوچھیا
گیا غالباً مسئلہ یہ سی کہ کیڑا درخت ہے جدے پتے ہمیشہ ہی جڑیا رہندے نے وہ جھڑتے ہی نہیں تے لہلہاندے رہندے نے میں لمبا واقعہ نہیں انہاں وچوں بڑیا بڑیا جیہ صحابہ نوں بھی نہیں سی پتہ لگا تے ایک نبی دے نکے جا پتر نوں دا علم سی اگلے جمعے میں دساں گا وہ کیڑا صحابی سی ٹائم بڑا تھوڑا گل عقیدے دی شروع ہوئی ہے انشاءاللہ ایک دو جمعے تانوں میں اے دیتے ضرور عبور حاصل کرواواں گا جیڑی گل میں لے کے آیا وہ نبی سلیمان جی تانوں بھی پتا ہن تساں کہنا جی اے گل کتھے لکھی ہے کہ ادو آندا کہ تانوں نہیں پتا قرآن دی آیت سن لو تے گل ایتھے مکائیے اللہ ذوالجلال والاکرام دا قرآن آندا آندے نے کہ اے اللہ دے نبی جی اے اللہ دے پیغمبر جی میں انی وجدت امراتن تملکہم وأوتیت من کل شیء ولہا عرش عظیم آندے نے اللہ دے نبی جی میں اڑدا سبا شہر وے پہنچ گیا ہاں تے اوتھوں دی جڑی ملکہ ہے اوتھوں دی جڑی بادشاہت ہے او ایک عورت دے کنٹرول دے اندر ہے تے او عورت ایسی ہے جڑی اللہ نو چھڈ کے تے سورج دی پوجا پہ کر دیے کدی سورج دی پوجا کر دی ہن نبی دے سامنے واقعہ پہلا سی اگے اللہ دے نبی نو نہیں سی پتا کہ یہ عورت جڑی ہے اوتھوں دی بادشاہت کر کے تے سورج دی پوجا کر دی ہے تے نبی اللہ دے آندے نے وہ گل سچی بیان ہے جی سونے گل سچی ہے اے مینوں تحقیق کرن واسطے ایک ضابطہ بنانا پوے گا اللہ دے نبی جی جو آرڈر تہاڈا ہوئے حکم تہاڈا ہوئے اوویں کر لینے ہاں تے نبی اللہ دے نے کاغذ منگوایا تے خط لکھیا کاغذ منگوایا تے خط لکھیا تے خط لکھ کے تے ہود نو دے دیتا ہے یار میں دسنا یہ چاہنا جے آدم علیہ السلام نو پتا ہوندا کہ جنت وچوں پھل کھایا نکل جانا تے علم ہوندیاں درخت دے نیڑے جاندے تے جے نبی یعقوب نو پتا سی علیہ السلام کہ میرے نہ دھوکھا بیٹے کر دینے پہ میرا پتر کھونا چاہندے نے میرے پتر نو او کنعان شہر اینا لا لو کہ یار جنہیں گوندلا لا پنڈ لا لو جا ایدوں اگے لا لو جا علی پور لا لو ایدے قریبی کھوئے جدے ویچ سٹ کے آئے نے تے آکے آندے نے اے بگیارا کھا لیا تے جے نبی یعقوب نو پتا ہونگا تے جلدی نہ کنوں پھڑ دے آندے او میرے فلاں کو دے ویچ میرے پتر نو سٹ کے آئے ہو او چولو جان دیو چلو جا کے میرے پتر نو لے کے آؤ لیکن پتا نہیں جے غیب ہوندا باب آدم تائیں تے دانا کنک دا پل کے کھاوند تے جے پتا سی جنت وچوں نکل جانا تے نیڑے او درخت دے جان جے غیب غازی نبی یعقوب تائیں تے پتر کدی بھی نال کلاند یارے سارے غیب دے علم جڑے نے تیرے رب العالمین دے کول نے اے گل تیرے رب دا قرآن بیان کر دے وما یستویل اعمی والبصیر
ولا الظلمات ولا النور اکھا والا تے سجاکا تے جیڑا نبی نے برابر نہیں تے جیڑا اندھیرا تے روشنی برابر نہیں ولا الظل ولا الحرور تے سایہ تے دھوپ برابر نہیں وما یستوی الاحیاء ولا الاموات تے یارو زندہ تے مردہ برابر نہیں ان اللہ یسمع من یشاء وما انت بمسمع من فی القبور۔ آئندہ جمعہ انشاءاللہ اتھوں ہی گل شروع ہوئے گی اور ملکہ بلقیس واسطے جڑا اج تخت بنایا ہے انہوں یہ بھی نہیں پتہ لگا تے اپنے کپڑیاں نو